میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دعوتائیں خدا سائیں نے دتیاں رضاواں دسندا نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا خدا سائیں نے دتیاں رضاواں دسندا نبی دے وی پیارے نے تو کیوں نہیں مندا تو انکار کر سے تے وچ نار سڑ سے مقدرانو اپنی پٹیں دعوتائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دعوتائیں او مسجد نبوی وی منظر وکھاوے ابو بکر پیچھے علی نظر آوے او مسجد نبوی وی منظر وکھاوے ابو بکر پیچھے علی نظر آوے علی تے صحابہ نے آپس چ بھائی تو عقلان دے گھوڑے نسیں دعوتائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دعوتائیں تو باغ فدق تے پریشان کیوں ہے علی سائیں دی حکمت تے حیران کیوں ہے تو باغ فدق تے پریشان کیوں ہے علی سائیں دی حکمت تے حیران کیوں ہے نے کمزور حیدر جے حق چھوڑ دے وے نے کمزور حیدر جے حق چھوڑ دے وے تو نسلانو اپنی روے دعوتائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائیں او جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دعوتائیں سبق حق نواز نے سانو پڑھایا اے حق چار نعرہ ہے سانو سکھایا سبق قاضی مظہر نے سانو پڑھایا اے صدقہ مرشد دی محنت دا لوگو قمر یو دے نغمے لکھیں دعوتائیں میری اکھ دے تارے نبی دے صحابہ تو شکوے جنان دے کریں دعوتائیں اور جنتی نے سارے خدا خود کے آئے حقیقت نو کیوں تو چھپے دعوتائیں